صلي على محمد وعلى محمد صلوات سارے بلند آواز نال پڑھو آلے محمد مجمع کافی صلوات بہت بڑی عبادت سارے بلند آواز نال پڑھو بابا نعرہ تکبیر احسان ہے میرے مالک دا جو حسن انسان بنائے بندہ جس دا کھاوے اس دا گاوے شکریہ دا چکرو نا اونچا چاہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری سب بولو کل ایمان نعرہ حیدری صلوات عبادت سارے بلند آواز نال پڑھو آل محمد کی ذات تے اللہم صلی اللہ محمد مال محمد دعا ہے مظلوم کربلا دے ذکر دا صدقہ لبانیان دی پوری بچھائی قبول فرما عزت بی بی دے صدقے اللہ انہاں ذریعہ دا سلام نصیب کرے جنہاں ذریعہ دا احترام نبی کرے دے میری ہمیشہ تڑپ نال دعا میری حسرت نال دعا جنہاں مومناں دے بچے بے روزگار ہیں اللہ ایسے سونے روزگار عطا کرے جو کہیں دے محتاج نہ ہو علامہ اقبال بنن تو زیادہ بندہ آمین آکھے تو ٹھیک ہو دے مجلس سب تو وڈا عزت دار او بندہ ہے جن میں تسلیے جنہوں اللہ عزت دیتی ہے میں انہوں نے ذکر چ بیٹھا موتبری بن دی اسے بندے دیئے جڑا بندہ انہوں نے ذکر چ چہرہ سونا بنا بیکار عمل ناکارا گل کیوں فکر جہان دی گھٹ گئی میرا مولا تیری دشمنی وچ مخلوق خدا دی ڈٹ گئی جڑے بندے نوں ڈٹ دی سمجھ نہیں آندی او کھلڑ مگس ہی اندر نہیں او بندہ انگلینڈ دا ایویں ہے نا جڑے نہیں جو بولیں دے انہیں سمجھو ڈٹے بیٹھے چھلی زبان چاہتے ہیں موڑی نہ مننا جھانگ دی بولیے چاہتے ہیں بھئی کوڑا ہی ہومنا تے نہ مننا کیوئی ہے نا یہ اگل تمہیں کی تھی تو سارے طور طور میرے موہ در پہ کھڑ لگ گئے ہو میرا مولا تیری دشمنی میں مخلوق خدا دی ڈٹ گئی علم تے ہتھ رکھ کے پیادا آج میرا مالک میں پر دے وے آنا میں کھلڑ مگا سی ہے چھو اوڑکے لگا ونیا لجب دے والی کول زری تے ہتھ رکھ کے آکھا تیرے نام تو زندگی وار دے ماں صدقے صدقے بابا لگا ونیا زری تے ہتھ رکھا تے اسنو آکھا تیرے نام تو زندگی وار دے ماں تیری شان سمجھ ویج نہیں آن دی انسانا تیرے رہ رو کل دیوار عدب تو پھٹ گئی الحمدللہ حدوچے حیدری ماشاءاللہ بابا ماشاءاللہ بابا دیوار عدب تو پھٹ گئی ایک گل میں کرنی ہے ضرور ممبر تے کھڑا جنہیں بندے دی سمجھے چھے تیرا رجب نہیں آئی میں دو لفظ دیتا ہی انہوں نے سا قیامت تک دی ونڈ ہو گئی ہے اسے تیرا رجب دے قیامت تک دی ونڈ اسے تیرا رجب دے ہوئی ہے دو لفظ دیتا ہی آسان کر کے تا انہوں نے سا رمضان علی عید ہے نا یہ دے چانوے کھڑا پوندے بکری عید ہے نا
او دے چن ویکھنا پوندا ہے 13 رجب دی واحد عید ہے جس تے منہ ویکھنے پوندے ہاں صدقے صدقے ہاتھ اونچے حیدری ہاتھ چھوڑ بیٹھے کرو ہاتھ چھوڑ بو ہاتھ چھوڑ بو کرما لے ہاتھ چھوڑ بو ہاتھ چھوڑ بو تے چہرہ سونا جڑے منہ دا نام میں چاہے او ایک بہ دے ویکھ لوے آئے ہاں پتہ لگ وی سی جو 13 رجب ہے 13 رجب دا تذکرہ بھی ہوندا ہے صلاح ہووے تے ایک ورد کریے چا وا یا علی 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 وا الحمدللہ او کوڑیاں نو اج واہ واہ ہوندی پئی ہے تے جڑا صدیق اکبر ہے فاروق اعظم ہے او بے واہ واہ اس نو واہ واہ نہ کرا بھائی مرتضیٰ بھائی وقار علماں دے درمیان گھڑا واہ واہ نو رنگ لگ وئی سن جویں پر منگے اللہ دے وے ایتھوں اڈ پواں نجب دے والی کول لگا ونیا اس نو گواہی جڑےواں کھلن منگسیاں چ بیانا اکھی نال ویکھایا تیری ہو وچ اے قوم ڈٹ گئی ہے علاقہ ہے وسیب ہے
اچھا جی انہاں چدے میں آڑے نانی پہ بولیں دے الحمدللہ جی پھر آکھ دے نا ذکر ہر دم شفاف تیرا ہے اگر میرے نال بولو تو میرا دل پیاد ہے کھلن مگسیاں دی دھرتی تے ونڈ کر چھوڑا سردیاں نو سار چھوڑا دھردیاں نو ٹھار چھوڑا اللہ زندگی کرے امام حسین اجر بھلا ہوئے انہ بانیاں دا جن اپنی دھرتی تے علی دیاں دھیاں نو رومن دی جا بنا دیتا میں نوکری دے ماں میں بسم اللہ کروں نہیں آ جاندی نہیں بندے ہائے کریں دے سن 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 کے نا اج بندے دی ہائے نہیں نکلتی بڑا دکھی ہونا بڑا ارمان لگ دے اپنے آپ نال لڑ دائیاں کیوں نہیں روندے تیری چٹی داڑی دی قسم ہے چاچا اپنے آپ نو آدھا بیٹھو نا کیوں نہیں روندے پتا اپنے آپ نو جواب دینا کوئی کیوں روے کہہ دیا رولین جو کوئی روے میں المد درمیان کھڑا جے دیا رولین او آجی کبر اچھ رات بتا رو ہائے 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 اچھا چلو تیرے مزاج دا تیرے رواج دا ایک اشارہ کرا جا نعیم جعفری اپنا ستھر ہوئے نا اپنا چاچا مگرے ملے بندے چاہ لیں تسلی ہوں دیئے جو راتی کوئی نہیں آپ پر چاہی دا میں نو قسمی آئی سے ممبر حسین دی کوئی یہ رنگ کجڑیاں کوئی نہیں آپ پر چاہوے مکان جلے دیا کوئی راتی آپ پر چاہوے مکان جلے دیا سکدیاں ودیاں کوئی آکھے آجا تیرے اکبر دے ودے ارمان تیرے اسکر دے ارمان تیری چادر دے ارمان
اجازت دین دے ہو تو انہاں نو پرچا لبیے انہاں نو کہنا ہی پرچا میرا دین میری دنیا میرا راگ ماں حسین میری دنیا میرا راگ ماں حسین میرا دین میری دنیا میرا راگ ماں حسین میرا دین میری دنیا میرا راگ ماں حسین آج چوبی رجب ہمیشہ روحانیت نال پڑھن دی کوشش خدا کرے اللہ تیرا بھلا کرے سیدی وے مقام دے وارث اذان جنانے دن سن دی آئی وقت مدینے دے منہ کر کے آ گئی بھائی مرتضی بھٹی صاحب تو لے کے آج کل دے ذاکرہ تک تُسا ہر ذاکر دی زبانی سنیا اللہ علی نو دھیاں نہ دے ویا چاچا تُسا سنے ایک باری میں نے لکھو چا اچھا میں نہ اکری گئے میں پھر دوہرا دینا لالا بھٹی صاحب تو لے کے آج کل دے چاچا ذاکرہ تک ہر ذاکرہ کھے جو اللہ علی نو دھیاں نہ دے ویا میں منبر دے کھڑا دائیں کوئی تانا نہیں اے کوئی بد دعا نہیں اے ارمان اے علم تے میرا حق ہے جعفری صاحب اجازت نے وہ تو دعا تبدیل چکرا الحمدللہ بھائی عامر ایک واری میرے نیڑے آؤ اتھے آؤ تو سبانی مجلس ہو میں کدھی کدھا کہیں دی منت نہیں کی تھی لیکن تو آدھی پیا کرے نا اے میرے ہتھا بدیا دروے کھے میں شام علی بی بی دزوارا تیری منت پیا کرے نا جدا مجلس مکوئے خوش نہ ہوئے Yeah.
اچھا بسم اللہ کرو الحمدللہ اللہ تعالی بھلا کرے بھائی وقار سید ایوے مولا دے مدد خان ایوے اجازت دے وہ تو میرا دل پیا دے نیا کھانچا وہ مر گئی ہے جری مانو پٹیاں بن دیا کون سنے تے کون روے ہائے بسم اللہ کرا اچھا اجازت دے وہ تلالا لفظ تبدیل چکرا او مر گئی ہے جڑی سجاد کٹ تے جا پیا دی آئی حسین اپنے کوہائی وینیاں تیرا بچائی وینیاں ہائے الحمدللہ الحمدللہ اللہ بھلا کرے اللہ بھلا کرے بھائی الحمدللہ شالا سین راضی ہوئے بس آخری لوک جیندہ حکم میں وہ مر گئی ہے جیندہ بھیرا اچھارا ہائے سنانا لے سن لئی دے پڑھانا لے پڑھ چھڑے دے جو اچھارا بھیرا ماں دی بھی تمیل پیا کرے نا جنا اٹھارا پھراواں دی بھیڑ دا نا چاہے نا او سلم نے گل یاد آوے دیئے لالا میں پردا کھڑا ہے پردے داراں چوں ایک بچی منبر تے آ گئی نیازی لئی ودی آئی مینوں آدی آئی دعا مانگو میرا پھرا کوئی نہیں مینوں آدی آئی محلہ دیا بچیاں مینوں مرے دیئے میرا کوئی پھرا سامعین محترم اب آپ کے سامنے زینت ممبر ہو رہے ہیں بحر مصائب جناب سید وقار حیدر سرابی اپنے مخصوص انداز میں نصیحت آل محمد بیان فرمائیں گے ان کے بعد آخری کرسی کے لیے میں دعوت دوں گا انشاءاللہ سید مرزا شیخ لوٹا والا انشاءاللہ وہ شہادت امام حسین قادم اللہ صاحب بیان فرمائیں گے اور انہی کے بارے میں زنجیر انشاءاللہ اتارے جائے گا اور پورا منظر دکھایا جائے گا نعرہ